بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، پہلاں تے کئی دیہاڑیاں دی غیر حاضری اتے معذرت۔ کدے کدے بندہ دنیا داری وچ اینا رجھ جاندا اے کہ اوہنوں اوہ قیمتی رشتے ناتے وی دوجی ترجیح لگدے نیں، جنہاں بنا اوہدا اپنا وجود ہی مکمل نہیں ہوندا۔ ایہہ دنیا داری سانوں اک دوجے توں دور کر رہی اے تے اسیں اک دوجے دا دارو ہون دے باوجود اپنی اہمیت دا احساس نہیں کردے۔ بہرحال، میں کئی واری دیر کر دینا، پر اپنے ہمدم دیرینہ منیر نیازی وانگوں ہمیشہ نہیں۔ جیویں اج دل دے دکھڑے پھرولن دا اُبال اٹھیا، انج دیر سویر ہون دے باوجود اپنے متر پیاریاں اگے دل ہولا کر ہی لینا واں۔ معذرت توں بعد جیہڑی گل سب توں اہم اے، اوہ موجودہ حالات وچ میڈیا دا کرائسس اے، جیہنے اک پاسے تاں مالکاں نوں متاثر کیتا اے تے دوجے بنے عام کارکن اجیہے مشکل حالات دا سامنا کر رہیا اے، جنہاں وچ سفید پوشی دا بھرم رکھنا وی بہت مشکل ہو جاندا اے۔ اخباری صنعت دے اس بحران دی اک وجہ تے میڈیا مالکان دیاں ورکر کش پالیسیاں نیں تے دوجی سرکار ولوں اس صنعت نال عدم تعلق دا رویہ اے۔ ایہہ دوویں وجوہات اپنی تھاویں اہم وی نیں تے مسائل دی جڑ وی۔ ساڈے صحافی دانشور تے آگو ایہناں دوہاں مسئلیاں اتے گل بات وی کردے نظر آؤندے نیں تے کوئی ایسا سربند کرن دی کوشش وی کر رہے نیں جیہدے نال حالات فیر معمول اتے آ جان۔ کجھ ساتھیاں دا ایہہ خیال وی اپنی جگہ اتے ٹھیک اے کہ حکومت جے ریاست دے چوتھے ستون نال آڈھا لان دی بجائے ایہدے نال ہمدردی والا رویہ رکھے تے فیر بہت ساریاں مصیبتاں توں چھٹکارا مل سکدا اے۔ تے اس رائے نوں وی رد نہیں کیتا جا سکدا کہ جے میڈیا مالکان مہنگیاں گڈیاں تے وڈیاں گھراں وچ رہ کے اوہناں دا درد وی محسوس کرن لگ پین، جنہاں دے گھر بے روزگاری پاروں چلھا نہیں بلدا، تے فیر وی مسئلہ حل ول ٹر پوے گا۔ سانوں مننا پوے گا کہ جنہاں ورکراں دی محرومی ایہناں سیٹھاں دی مالداری دا سبب تے بنی، پر اپنے درداں دا دارو نہ کر سکی، اوہناں دے اتھرو پونجھیوں بنا جنے وی حل لبھے جان، کھوکھلے تے بے جان ہون گے۔ سیٹھ مافیا چاہے تے ورکر دا چلھا وی بل سکدا اے تے اخباراں دے بند ہون دا سلسلہ وی رک سکدا اے، پر انسانی قدراں توں بالا ہو کے حیاتی گزارن والے ایہناں فرعوناں نوں ماڑے بندے نال کی؟ ایہہ تاں انسانیت دا لہو پین والے بگھیاڑاں دا روپ دھار کے اپنے سودے سدھے کرن دے عادی نیں۔ ایہناں دی بلا توں کوئی جیوے یا رل کے مرے۔ ایہناں نوں ماڑیاں دے فاقیاں دا درد تے نہ ہی ایہناں نوں کسے دے دوا دارو دی پرواہ۔ کوئی مرے تے مرے، رو رو جیوندا اے تے جیوے۔ جتھوں تک اخباری صنعت دے اس بدترین بحران نوں میں ویکھنا ہاں، مینوں ایہدیاں جڑاں وچ نواز لیگ دا اوہ فیصلہ نظر آؤندا اے، جیہدے نتیجے وچ پاکستان دے سب توں وڈے ایڈورٹائزر انعام اکبر نوں قید کر دتا گیا۔ ایہہ اوہ شخص سی جیہنے لمے عرصے تیک پورے میڈیا، بالخصوص اخباری صنعت دا بھار اپنے موڈھیاں تے چکی رکھیا تے کسے ادارے نوں سرمائے دی تھوڑ نہ ہون دتی۔ انعام اکبر دی خوبی سی کہ اوہ بزنس they اجیہے جواز پیدا کردا کہ سرمایہ کار اپنے کاروبار دی تشہیر دا وسیع بندوبست کردا۔ انج اک پاسے تاں اوہدا کاروبار ودھدا تے دوجے بنے اخباری بزنس the volume وی ودھ جاندا تے سرمائے دی کمی نہ ہوندی۔ انعام اکبر دے قید ہون نال پرائیویٹ اشتہاراں دی اک وڈی راہ بند ہو گئی، جیہدے نال اخباری صنعت مودھرے منہ آن پئی۔ ایسے طرح انعام اکبر دی گرفتاری ویلے اوہدی ایجنسی مڈاس پرائیویٹ لمیٹڈ دے ذمے اخباراں دے کروڑاں واجبات باقی سن۔ اس ویلے نیب دے چیئرمین قمر زمان چوہدری نے انعام اکبر اتے اجیہے جھوٹے تے بوگس مقدمے بنائے، جیہڑے ہن تیکر اپنے ہون دا جواز نہیں لبھ سکے۔ انعام نے بڑی دلیری تے بہادری نال قید کٹی تے ہن وی اپنے اس موقف اتے قائم اے کہ اوہنے کوئی غلط کم نہیں کیتا۔ انعام اکبر دے اس موقف نال اج پوری اخباری صنعت متفق اے کہ اوہنوں صرف تے صرف نواز لیگ دی حکومت نے سیاسی تے قمر زمان چوہدری نے ذاتی مخاصمت دا نشانہ بنایا۔ اج جے میڈیا بدترین حالات وچوں گزر رہیا اے تے ایہدی اک وڈی وجہ انعام اکبر the market توں آؤٹ ہونا اے۔ میری اس رائے نوں کوئی رد نہیں کر سکدا کہ جے اج وی انعام اکبر نوں فری ہینڈ دے دتا جائے تے اوہ اخباری صنعت نوں اپنے پیراں اتے کھلار سکدا اے۔ ایہہ وی ویلے دا کوڑا سچ اے کہ انعام اکبر دی غیر موجودگی وچ کوئی وی ایڈورٹائزر اوہدی کمی پوری نہیں کر سکیا تے اشتہاراں دا جیہڑا والیم ارباں چ ہوندا سی، اوہ سنگڑ کے بہت تھوڑا رہ گیا۔ ایہدا براہ راست نقصان چھوٹے کارکن نوں ہویا، جیہدی دال روٹی تنخواہ اتے چلدی سی۔ حکومت اگر میڈیا دے اس بحران دا حل چاہندی اے تے فیر انعام اکبر نال انصاف کردیاں ہویاں اوہنوں رہائی دتی جائے۔ میں دعوے نال کہنا واں کہ اوہ ہن وی اپنی پروفیشنل سکل نال اخباری صنعت دا پہیہ فیر ریڑھ لوے گا۔ ایہدے نال نال نیب دے اوس فراڈیے پچھلے چیئرمین دی کھمب ٹپنی وی بہت ضروری اے، جیہنے اپنے پتر دی ڈمی ایڈورٹائزنگ ایجنسی the circle نوں چالو رکھن لئی اخباری صنعت دے اس موشن نوں اپنی منفی سوچ دا نشانہ بنایا۔ اوہدی اس مذموم حرکت نال اخباری صنعت دیاں جڑاں ہل کے رہ گئیاں۔ ہن لوڑ اے کہ اک بے گناہ نوں رہائی دتی جائے تے اجیہے لوکاں نوں اندر کیتا جائے تے کیفرِ کردار تک پہنچایا جائے، جیہڑے اپنے اختیاراں دا ناجائز استعمال کردے رہے۔ مظلوماں دے حق اندر بولن والیاں لئی ڈھیر دعاواں تے اختیاراں دا ناجائز استعمال کرن والیاں اتے لکھ لکھ لعنتاں۔ فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔